اج جمعۃ الوداع دا موقع ہے، یہ یاد رکھنا جمعۃ الوداع دی موقع تے اساں نہیں ساڑے تو پیچھے جنیاں تاریخاں اٹھا کے دیکھ لو، ساڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سرکار دی اکھاں چ بھی اتھرو جاری، رمضان شریف جدا ہو رہا ہے، صحابہ کرام دی اکھاں چ بھی اتھرو جاری، تابعین تبع تابعین یہ سلسلہ چلدا جا رہا ہے چلدا جا رہا ہے، ایتی تک سلسلہ پڑا میرے غوث اعظم تشریف فرما ہیں، رمضان شریف جدا ہو رہا ہے، آپ رو رہے ہیں، زارو قطار روئی جا رہے ہیں۔ مریدہ نے پوچھا حضور رو کیوں رہے ہو؟ آپ نے فرمایا کہ رمضان شریف آیا سی اب جدا ہو رہا ہے، پتہ نہیں اگلے سال زندگی دے اندر یہ رمضان شریف دی ایک گھڑیاں یہ رمضان مبارک دا یہ مہینہ ہے یا نہیں ہے۔ اس ماہ مقدس دے اندر جس طرح سانو نیکی کرنی چاہیے سی، اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑانا چاہیے سی، اسی اس طرح نیکی نہ کر سکے، اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑا نہ سکے، روزے جس طرح سانو رکھنے چاہیے سن اساں روزے نہ رکھ سکے۔ اج تھوڑا جا غور و فکر کرنا، ساڑھے جو لمحہ فکریہ ہے جو کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ہمیں جو تعلیم دی ہے، میرے نبی نے بھی یہی تعلیم دی ہے، جب رمضان شریف جدا ہو تو اپنے آپ پہ غور کرنا، اپنے آپ پہ فکر کرنا، اتنا غور ضرور کرنا، اتنا اپنا محاسبہ ضرور کرنا۔ روزے تے میں رکھے سن لیکن غیبتاں بھی کردا رہا، لوگاں دی چگلیاں بھی کردا رہا، نمازاں بھی پڑھدا رہا، کیا میں آزاد بھی روزے رکھ سکا؟ لیکن جب جدا ہونے لگے رمضان شریف تو ان دنوں دے اندر تیری حال تیری کیفیت یہ ہو، اکھاں جو اتھری جارو ہون، اکھاں بھی روندیاں ہون، دل بھی روندا ہوئے، تو کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دنیا تے رہدیاں جس دی اکھ وچ ہنج آ گئی، جس دی اکھ وچ اتھرو آ گیا، اللہ خالق و مالک اس بندے تو دوزخ دی اگ آزاد کر چھڑے گا۔ جیڑا بندہ دنیا تے اللہ دے خوف دے اندر روے گا تو کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے، قیامت والے دن اس بندے تو اللہ خالق و مالک جہنم دی اگ حرام فرما چھڑے گا، جنت جہنم دی اگ بجھا چھڑے گا کہ بندہ جہنمی نہیں، یہ بندہ جنتی ہے۔ فرمایا جو اگر دوزخ دی اگ بجھان والی ہے کوئی چیز وہ ہے، فرمایا کہ وہ اخدی آنسو ہے۔ اس دنیا تے رہ کے خدا دے خوف دے اندر جو بندہ ایک آنسو گرا دے گا اور رو لوے گا، اللہ خالق و مالک اس بندے نو معاف فرما چھڑے گا۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے، کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دوزخ کی آگ 1000 سال تک بھڑکائی گئی، دوزخ دی آگ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ سرخ ہو گئی، 1000 سال تک بھڑک دی رہی، آگ سرخ ہو گئی۔ فرمایا جو اگر اس نو کو بجھان والی ہے تو اکھ دا اتھرو ہے، اس نو بجھان والی ہے کوئی چیز تو اکھ دا اتھرو ہے، جدو وہ لکھے لائے گا اللہ خالق و مالک اس اگ نو بجھا چھڑے گا۔ تو حضرت سمرہ بن جمح رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو اگر بندے نو پتہ چل جائے کہ دوزخ دی اگ کیا ہے، دوزخ کیا ہے، تو بندہ ہر وقت اللہ خالق و مالک دی بارگاہ دے اندر روندا رہے۔ کس طرح روندا رہے؟ کریم آقا صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو روایت ہے یہ حدیث مبارکہ کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما ہوندے سن، جس وقت یہ آسمان تے بدل آ جاندے سن نا تو آقا کریم صلی اللہ علیہ وسلم دی چہرے مبارک دا رنگ بدل جاندا سی، چہرے مبارک دا رنگ اتنا بدل جانا جدوں تک وہ بدل برس دے نہیں سن، بارش برس دی ہوندی نہیں سی تو کریم آقا صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک دا رنگ اسی طرح رہندا سی، جدوں بارش برس جانی بدل چلے جانی تو آپ سرکار دا وہ چہرے مبارک پہلی کیفیت دے مطابق ہو جانا۔ اماں جی فرماندیاں نے کہ میں عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ آپ تو قربان ہون، سونیاں یہ وجہ کی ہی بدل آندے سن، تھوڑے چہرے دا رنگ بھی بدل جاندا سی، تو آپ سرکار دا فرمان ہے ایشا جدو یہ بدل آندے نہیں انج لگدا کیا اللہ دا عذاب تے نہیں آ رہا، اللہ دا عذاب تے نہیں آ رہا، اس واسطے میرے چہرے دا رنگ بدل جاندا سی۔ تو آج یہ دیکھ لو بے موسمیاں یہ بارشاں بھی آ رہی ہیں،
لوگوں دی فصلاں بھی تباہ ہو گئی. کئی ایسے علاقے نے سوشل میڈیا تے ویکھیا ہے کہ جتھے ازالہ باری ہوئی تمام فصلاں تباہ. وجہ کیا ہے؟ اسی خوف خدا تو روئے نہیں رہے, اللہ دی بارگاہ دے اندر اسی جھک نہیں رہے, اپنے مال دا عشر نہیں کر رہے, اپنے جو جائیداد دولت ہے اس دی زکوٰۃ نہیں کر رہے. اس واسطے پھر اللہ دا یہ عذاب بھی آندا ہے, لیکن اساں سمجھ نہیں سکتے. اب توجہ کرنا, ایک اور حدیث مبارکہ سماعت فرمائیں. حضرت سیدنا عطا رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں میں اور میرے ساتھ حضرت ابن عمر اور حضرت عبید بن ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول گئے. عرض کی اما جی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی کوئی ایسی گل سنا دیو. تو اما جی نے فرمایا کہ سنو. اما جی دی اکھاں چ بھی اتھرو جاری ہو گئے, اما جی رو بھی رہی نے اور گل بھی سنا رہی نے. اما جی نے فرمایا کہ ایک رات کریم آقا صلی اللہ علیہ وسلم دی باری ہاں میرے ہاں سی. آپ سرکار تشریف لائے اور آ کے فرمایا کچھ دیر بیٹھے اور فرمایا کہ ایشا جو اگر اجازت ہو تو کیا میں اللہ دے نال ہم کلام نہ ہو لواں, اللہ دے نال ہم کلام نہ ہو لواں. تو میں عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے دے نالوں زیادہ اہمیت یہی دیاں گی کہ تسی اللہ دے نال ہم کلام ہو. تو کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ سرکار کھڑے ہوئے, ایک نکر دے اندر جا کے زاروں قطار رونا شروع کر دیتا, زاروں قطار روندے رہے. پھر کریم آقا صلی اللہ علیہ وسلم نے وضو فرمایا, پھر قرآن پاک دی تلاوت کیتی, پھر روندے رہے, پھر زاروں قطار روئی جا رہے نے. اتنی دیر پھر حضرت بلال پاک تشریف لائے. جدو حضرت بلال پاک تشریف لائے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ خالق و مالک نے آپ دے صدقے ہی تمام امت دے گناہاں نوں معاف فرمانا ہے. اللہ خالق و مالک نے آپ دے صدقے ہی ساری امت دی بخشش فرمانی ہے. تو تواڈی اکھاں چ بھی اتھرو جاری نے, تساں بھی رو رہے ہو. تو کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے پیارے بلال پاک کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا, اللہ دا شکر گزار نہ بندہ بنا. تو پھر کریم آقا صلی اللہ علیہ وسلم نے قرآن پڑھا. سبحان اللہ کہیے میں قرآن پڑھا. ہاتھاں چک کے ایک دفعہ سبحان اللہ کہو گے. تو اس موقع تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے قرآن پاک دی کڑی آیت پڑھی, توجہ کیجئے گا. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا إِنَّ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافِ اللَّيْلِ وَالنَّهَارِ لَآيَاتٍ لِأُولِي الْأَلْبَابِ الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے شک اللہ خالق و مالک نے زمین آسمان پیدا فرمایا, دن اور رات نو پیدا فرمایا, اور اللہ خالق و مالک نے انسان نو عقل دیتی ہے. عقل مند کی کر دینے دن رات اندر نشانیاں تلاش کر دینے. اللہ دی نشانیاں کیڑیاں نے؟ جس وقت رات ہوندی ہے پھر اگے دن بھی آ جاندا ہے, دن جاندا رات بھی آ جاندی ہے, زمین ہے آسمان بھی ہے. آپ سرکار نے فرمایا اللہ دے جڑے بندے نے رات نو اٹھ کے آسمان ول ویکھدے نے, اللہ دی نشانیاں نو تلاش کردے نے. میرے پیارے اللہ پاک سنے ربا تیریاں فلاں فلاں نشانیاں نے, تیریاں فلاں فلاں نشانیاں نے, زمین دے اندر بھی نشانیاں تلاش کردے نے. کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے جڑے نیک بندے نے غور و فکر کردے نے. کس طرح غور و فکر کردے نے؟ جدو او نشانیاں ویکھدے نے پھر کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار.
نار انہاں نشانیاں جو فرمایا پھر دوزخ ایک نشانی بھی ہے عذاب نار بھی ہے جدو عذاب نار آندے پھر او بندیاں دی اکھاں جو اتھر بھی جاری ہو جاندے نے پھر او اندر روندے بھی نے زارو قطار روندے رہندے نے ساری ساری رات روندے نے سارا سارا دن روندے نے خوف خدا تو روندے نے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بلال جہنم دی اگ جڑی ہے اس نو بجھان والا او اکھ دا آنسو ہے جدو بندہ روے گا او جہنم دی اگ بجھ جاوے گی او بندہ ہلاک ہون تو بچ جاوے گا فرمایا کیا میں اللہ دا شکر گزار نہ بندہ بنا اور کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابو دردہ تو حدیث مبارکہ ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام اج اصحابی نماز پڑھ دے ہیں نماز دے اندر سڑا خیال کی ہوندہ ہے ہمیں فلان نمازی نو بیکھا نماز دے اندر وہ کڑی غلطی کر رہا ہے امام تے نظر ہے یا نمازی تے نظر ہے لیکن قربان جاواں اللہ دے نبیاں دی نماز کڑی ہے حضرت ابو دردہ فرمان دے نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام جس وقت نماز دے اندر کھڑے ہوندے سن نماز پڑھ دے سن 3 صفاں پیچھے تک انج معلوم ہوندہ سی اونا دی دل دی جڑی گھڑ گھڑ آہٹ سی اے پیچھے بھی محسوس ہوندی سی خوف خدا تو اس طرح اونا دی اکھاں جو اتھرو ہوندے سن اے دل بھی روندہ سی اے دل بھی روندہ سی ایک اور حدیث مبارکہ دے اندر آندہ ہے حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ نے جس وقت اپنے قوم نو بلایا قوم نو بلا کے فرمایا اللہ دا خوف انہوں دسیا رب ہے اللہ دے خوف تو ڈرو آپ دے مجمع دے اندر تاریخان دے اندر آندہ ہے 40,000 بندہ سی 40,000 بندہ سی آپ دے واض و نصیحہ سے 30,000 بندہ خوف خدا دے اندر انج رویا 30,000 بندہ ہلاک ہو گیا اور تاریخان آگے او پڑی ہے حضرت سیدنا یحییٰ علیہ نبینا علیہ السلام اللہ دے پیارے پیغمبر نے اللہ دے نبی نے اللہ دے یاد اندر انج روندے نے انج اکھاں جو تھرو جاری ہوندے نے آپ جس وقت روندے نے آپ دے والد محترم حضرت زکریا علیہ نبینا علیہ السلام آپ نو ویکھے آپ بھی روندے نے پتر بھی نبی ہے باپ بھی نبی ہے بیٹا بھی رو رہا ہے باپ بھی رو رہا ہے بیٹا روندہ بیٹے نو ویکھے باپ بھی روندہ باپ اے نہیں کہندہ بیٹا روندہ کیوں میں کیونکہ بیٹا خوف خدا تو رو رہا ہے باپ بھی رو رہا ہے راوی لکھ دینے کہ ماں نے جس وقت ویکھے میرا بیٹا حضرت یحییٰ علیہ نبینا علیہ السلام آپ رو رو کے اے نہ جگہ تے نشان بن گئے زخم بن گئے ماں روئی لیں دیئے روئی لے کے پٹیاں کر دیئے جس وقت ماں پٹیاں کر دیں دیئے حضرت یحییٰ علیہ نبینا علیہ السلام اللہ دی یاد اندر کھڑے ہوندے نے پھر ڈاما مار کے روندے نے چیخا مار کے روندے نے پھر اکھا جو تھرو جاری ہو جاندے نے ماں پھر پٹیاں اتار دیئے اور روئی اتار دیئے روئی نو جدوں نو چھوڑ دیئے اور تھرو نے پانی جس وقت جاری ہوندہ حضرت یحییٰ علیہ نبینا علیہ السلام اللہ دی بارگاہ عرض کر دینے یا اللہ اے میرے اتھرو نے اے میری ماں ہے یا اللہ اے میرے اتھرو نے اے میری ماں ہے میں تیرا بندہ مالک و مولا میرے تی بھی رحم فرما میری ماں تے بھی رحم فرما آ مسلمانہ اللہ دے نبی اللہ دے پیغمبر او اس طرح اللہ دی یاد اندر روندے سن خوف خدا تو روندے سن تو ساتھ میں سانو کنج رونا چاہی دا سانو کی میں خوف خدا دے اندر رونا چاہی دا سانو کنج رونا چاہی دا آ دوستا توجہ کریم سانو کی میں رونا چاہی دا سانو تے انج رونا چاہی دا سی رمضان شریف ہے رمضان شریف جدا ہو رہا ہے سانو چاہی دا سی جند جدا ہو رہا ہے اسی ہر رات مسلح بچھا کے تراویاں تو بعد اللہ دناب ہم کلام ہوندے کنج ہم کلام ہوندے مالک دی بارگاہ دے اندر عرض کر دے گڑ گڑ آخر ہوندے یا اللہ زندگی دے اندر رمضان
رمضان شریف دیتا سی، اے رمضان مبارک دا مہینہ آیا سی، مالک میں روزے نہیں رکھ سکا، روزے رکھے سنتے آقا دا نہیں کر سکا، یا اللہ میری اکھاں بھی گناہ کر دیا رہیاں نے، میرے ہاتھ بھی گناہ کر دے رہنے، میرے پیر بھی گناہ کر دے رہنے، میرے جسم دے اعضاء بھی گناہ کر دے رہنے، رات دی تاریخی دے اندر کھڑے ہو کے تنہائی دے اندر اللہ دی یاد دے اندر خوف خدا تو روندا، ان نبیاں دی سیرت تھوڑا یہ پڑھ کے ویکھ لیندا، انہاں دی تاریخ بھی پڑھ لیندا۔ مسلماناں سانو چاہیدا اے سی اسی اس مہینے دے اندر مہینے تو بعد بھی اسی گڑ گڑائیے، لیکن یہ مہینہ تی خاص ہے، اللہ دی رحمت دا مہینہ ہے، لیکن اس مہینے دے اندر سانو اپنے گناہاں نو سامنے رکھے، نہیں تی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تاریخ نو سامنے رکھنا سی۔ حضرت عمر فاروق پاک دے کو رجسٹر ہوندا سی، آپ ہر دن دا عمل لکھ دے سن، اج میں کی عمل کیتا ہے، ہفتے بعد آپ حساب کر دے سن، جدو حساب کر دے سن کوئی کمی پیشی نظر آ جانی آپ دے کول درہ ہونا، آپ نے اپنے آپ نو سزا دینی، درے لگانے، اے میں نیکی تو پیچھے کیوں رہ گیا سام، ایتھے میں اللہ دی بارگاہ دے اندر عرض کیوں نہ کر سکا، اللہ دی بارگاہ دے اندر رو کیوں نہ سکا، گڑ گڑا کیوں نہ سکا، اے سا جڑے نے میرے فلاں غفلت دے اندر گزر گئے نے۔ حضرت عمر پاک جیسی ہستی جس نے میرے کریم نبی نے فرمایا میرے بعد کوئی نبی ہوندا تے میرا عمر پاک ہوندا۔ حضرت عمر پاک اپنے آپ نو سزا دیندے نے، جس وقت آپ دا وصال ہو گیا غسل دین لگے، کی ویکھدے نے جسم تے نشان نے، جسم تے نشان نے، جسم تے نشان نے، سانو آپ دی تاریخ بھی پڑھ لینی سی چاہیے سی، آپ نے کنج اپنے آپ نو سزاواں دتیاں نے، اور اللہ دی یاد تو جدو بھی غافل رہندے سن، اساں تے کتنے غافل ہو گئے ہیں، اللہ دی یاد تو کتنے غافل رہ گئے ہیں۔ سانو چاہیے سی اپنی نمازاں دا حساب کر دے، اساں کنیاں نمازاں چھوڑیاں نے، سانو چاہیے اپنے صدقات خیرات دا حساب کر دے، سانو چاہیے اپنے روزاں دا حساب کر دے، سانو چاہیے اپنی نیکیاں دا ہر پل دا حساب کر دے، اور اللہ دی یاد دے اندر گڑ گڑ آکھے رون دے، مالک و مولا تو معاف فرما دے، تو معاف فرمان والا تو معاف فرما دے۔ میرے دوست میرے مسلمان بھائی، اے الوداعی جمعہ رمضان شریف ساڑے کلو جدا ہو رہا ہے، اج تھوڑا جا کھانو بند کر کے اپنے آپ دے تصور کر کے اب بھی تھوڑا جا سی سوچ لئیے، یا اللہ اسی اس رحمت والی گھڑی دے اندر رمضان مبارک دے زیر سایہ تیرے گھر دے اندر بیٹھ کے اج اسی سوچ دے جڑیاں جڑیاں کمیاں ہویاں نے مالک مولا اپنی رحمت دے صدقے معاف فرما دے، اللہ دی بارگاہ دے اندر اج اسی توبہ کر لیے، نہیں تے حضرت امام حسن پاک دی سیرت نو پڑھ لینا چاہیدا سی، آپ دی سیرت کنج دی سیرت ہے، ساڑے اج ہم صاحبی بکھے راتاں نو سوندے نے، یتیماں دا اسی خیال نہیں کیتا، سانو خیال کرنا چاہیدا سی۔ حضرت امام حسن پاک دا جس وقت بھی سال ہو گیا غسل دین لگے، آپ دی کنڈ مبارک تے نشان نے لوگ پریشان ہو گئے، پتہ نہیں یہ نشان کیسے نے، جدو آپس کے اندر گلاں باتاں شروع ہوئیاں، آپ دا غلام قریب ہویا، آپ نے فرمایا گلاں نہ کرو۔ امام حسن پاک نے جدو رات دی تاریخی دے اندر ساری دنیا سو جاندی سی، اے اپنے کندیاں تے اے بوجھ اٹھان دے سن، یتیمان دے گھر پہنچان دے سن، بیوان دے گھر پہنچان دے سن، دکھیاں دے گھر پہنچان دے سن، جڑے بکھے ہوں دے سن انہاں دے گھر پہنچان دے سن۔ ایک عہد ہویا سی، اج تسی گلاں شروع کیتیاں نے، اس واسطے میں پردہ ہٹا دیتا ہے، کیا اسی کسی یتیم دا خیال کیتا ہے، اسی کسی بیوہ دا خیال کیتا ہے، اساں کیا کسی یتیم دے سر تے ہاتھ پھیریا ہے، عید آ رہی ہے انہاں یتیماں نو تھوڑا جا ویکھ لینا، انہاں یتیماں تے کی گزرے گی، انہاں یتیماں دی کنج عید ہوے گی جنہاں دے باپ ٹر گئے نے، جنہاں دے باپ اس دنیا تو چلے گئے نے، انہاں دی عید کنج دی ہونی ہے۔ اساں تھوڑا جا اج غور کرنا ہے، اساں جی فکر کرنا ہے، ساڑے بچیاں دے لئی اساں بڑے بڑے خوبصورت کپڑے بھی لے لینے، جتیاں بھی آلہ لے لیاں نے، جو اگر یتیم بچہ روندہ رہ گیا کل نو اے روزہ دے بارے بھی پوچھا جا
جانا ہے، لیکن پہلے او دے بارے پوچھا جانا ہے، حقوق العباد دے بارے پوچھا جانا ہے۔ میں اللہ فرمائے گا میں تینوں جائیداد تے دولت دتی سی، اے دا باپ فوت ہو گیا سی، اے بچے یتیم سن، عید دے دن اے باپ نو یاد کر دے سن، اے ابا تو عید دے دن ساڈو کپڑے بھی لے کے دیندا، ساڈی خوشیاں بھی ہوندیاں، اے ابا جان تیری انگلی پکڑ کے سانو تو بھی مسجد اندر لے کے جاندا۔ اے مسلمانہ تھوڑا جہا غور کرنا، انہاں بچیاں نو جو اگر آماں بر لیاں اللہ دی یاد دے اندر، اللہ دی بارگاہ دے اندر ساڈی شکایت لا دیتی، پھر ساڈے تے کی گزرے گی؟ اللہ نے جدو سانو پوچھ لیا تھوڑا جہا غور کرنا، الموت تے برحق ہے، ساڈا اج وصال ہو جائے کل نو ساڈے بچیاں نو کون سنبھالے گا؟ ساڈے بچیاں تے کی گزرے گی؟ ساڈے بچیاں دے نال کی معاملے ہون گے؟ آ دوستا یاد رکھنا، بڑے بھائیاں تے مان ہوندے نے، جدو بھائی ٹر جاوے بچے یتیم ہو جان، اے چاچے بھی دور ہو جاندے نے، اے مامے بھی دور ہو جاندے نے، نہیں تے تاریخاں ویکھ لو جڑے بچے یتیم ہوئے نے بڑے تھوڑے ہی ہوندے نے جڑے سہارا بندے نے۔ مسلماناں اج انہاں بچیاں دا تو سہارا بن جا، اللہ دی بارگاہ دے اندر توبہ کر لے، او دے سر تے اج تو ہاتھ پھیر دے، او دا صدقہ اللہ تیرے تے بھی رحمت نازل فرما چھڑے گا۔